اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ نام آقا جہاں لیا جائے گا، نام آقا جہاں میں لیا جائے گا، ذکر ان کا جہاں میں کیا جائے گا، ذوق ہی سینوں میں بھر جائے گا، ساری محفل میں جلوے لپک جائیں گے، ہم مدینے میں تنہا نکل جائیں گے، اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے، ہم وہاں جا کر واپس نہ آئیں گے، ڈھونڈتے ڈھونڈتے لوگ تھک جائیں گے، اے مدینے کے ذاکر خدا کے لیے داستان حرم مجھ کو نہ سنائیے، بات بڑھ جائے گی دل تڑپ جائیں گے، میرے محتاط آنسو نکل جائیں گے، نام آقا جہاں میں لیا جائے گا، ذکر ان کا جہاں میں کیا جائے گا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے، درود و سلام نبی رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے۔ حضرات محترم، اہل ایمان مومنہ دا رسول کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال پیار اتنا ہونا چاہیے، محبت اتنی ہونی چاہیے، اپنی جان نالوں ود کے محبت ہونی چاہیے، اپنے بیوی بچیاں نالوں ود کے محبت ہونی چاہیے، اپنے کاروبار نالوں ود کے آپ دے نال محبت اور پیار ہونا چاہیے۔ اگر اس طرح دا ایمان آپ دے نال نہیں ہوئے گا، اس طرح دی محبت آپ دے نال نہیں ہوئے گی، ایمان دا مزہ نہیں آئے گا اور ایمان مکمل ہی نہیں ہوئے گا۔ اور آپ صلی اللہ علیہ وسلم دی محبت دے تقاضیاں وچوں ایک محبت دا تقاضا یہ بھی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے ساڈا ایمان ہونا چاہیے۔ عقیدہ ختم نبوت کیا ہے؟
سلسلہ نبوت جناب آدم علیہ السلام تو چلیا ہے، وقتاً فوقتاً اللہ تعالیٰ نے اپنے نبیانو رسولانو معبوس فرمایا، انہاں آ کے اللہ دا تعارف کروایا اور انسان دے آن دا مقصد سمجھایا۔ انسانانو اللہ دی پہچان کروائی ہے، خالق دی پہچان کروائی ہے، انسان دی تخلیق دا مقصد سمجھایا ہے، اور سارے پیغمبر اپنیاں ڈیوٹیاں کرتے رہے۔ ایک پیغمبر آندا ہے اور آ کے دعوت دیندا ہے، اور دعوت دین تو بعد جیڑا اودے تو پہلا نبی آیا او دی تصدیق کرتا ہے، اور جیڑا بعد اندر آن والا ہوندا او دی خوشخبری سناندا۔ یہ ذمہ داری ہر پیغمبر نے، ہر رسول نے ادا کی تھی ہے، لیکن جس وقت آقائے دو جہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی باری آئی ہے، انہاں دے آن تو پہلے جڑے نبی سن انہاں دے آن دی خوشخبری سنائی کہ ساڈے تو بعد جڑے نبی آن گے انہاں دا نام اسمہ احمد ہوئے گا۔ میرے محترم بھائیو، اللہ تعالیٰ نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھیج کے دین نو مکمل کر دیتا، نبیاں دی جڑی ڈیوٹی سی وہ ڈیوٹی مکمل کر دیتی، اور مہر لگا دیتی کہ اج تو بعد کوئی نبی نہیں آئے گا، آپ خاتم النبیین نے۔ میرے محترم بھائیو، آج عقیدہ ختم نبوت دی کس وجہ تو ضرورت ہے؟ اسی لوگ جس طرح دیگر مسائل کے اندر گفتگو کرنے ہیں، ایک دوسرے دے نال بحث مباحثہ کرنے ہیں، اس طرح سانو علم ہونا چاہیے کہ کیا نبی دی ختم نبوت تے ڈاکہ مارن والے بھی آج موجود نے تے نہیں؟ میرے محترم بھائیو، 7 ستمبر 1974 دے اندر قادیانی جڑے نے مرزا غلام احمد قادیانی لعنتی بے ایمان جڑا ہے، انہیں جھوٹی نبوت کا دعویٰ کیتا۔ انہیں آکھیا کہ میں مسیح موعود ہاں، میں نبی ہاں، اور پاکستان دے آئین اور قانون دے مطابق 7 ستمبر 1974 دے اندر ایک فیصلہ سنایا گیا کہ جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آخری پیغمبر نہیں مندا، آخری رسول نہیں مندا، اور جھوٹی نبوت کا دعویٰ کرتا ہے، وہ دائرہ اسلام تو خارج ہے، اور جڑا اس جھوٹے نبی کا دفاع کرتا ہے، وہ تے ایمان لے ہوندا ہے، وہ بھی مسلمان نہیں بلکہ پکا کافر اور لعنتی تے بے ایمان ہے۔ میرے محترم بھائیو، آج ساڑھے نوجوانوں دے اندر اس چیز دا جناب علم شعور ہی ختم ہو گیا ہے۔ کوئی جناب باہر دے ملکہ دے اندر جانا چاہتا ہے، اپنی نیشنلٹی دی خاطر اپنے کاغذات اتے مرزائی لکھا دیتا ہے کہ میں مرزائی ہاں، میری نیشنلٹی بنا دی جائے۔ جیڑا بندہ اپنے آپ نو مرزائی کہلواندا ہے، اپنے کاغذات دے لکھاندا ہے، وہ پکا کافر مرتد انسان ہے، کیونکہ انہیں نبی دی نبوت دا انکار کر چھڑے۔ تو اج انشاءاللہ العزیز میں جمعے دے مختصر یہ ٹائم دے اندر آپ دی ختم نبوت تے بیان کراں گا کہ آپ آئے خاتم النبیین بن کے آئے۔ آج دے میرے
جو مینوں میرے بزرگ میری ماواں میری بہناں میرے نوجوان ویر اینو یاد کر لین اور اج دے اٹھتے ہوئے اے فتنے قادیانیاں دے اے جناب پروپیگنڈے انہاں نو انشاءاللہ اسی بے نقاب کرنا ہے۔ اور میں تھانوں ایک گل دساں کہ آ جڑے غریب علاقے نے انہاں علاقیاں دے اندر قادیانی جڑے نے پیسے دے کے مال دے کے اور جناب نوجواناں نو بعد دے ملک کل کے تے انہاں نو مرزائی بنا دے نے تے اساں پنڈ دے اندر پیسہ کی شروع کیتیاں نے جی فلانا آمین ہولی آندا ہے فلانا اچھی آندا ہے فلانا آ کام کردا ہے سانو علم ہی نہیں کہ جناب اس ملک پاکستان دے اندر نبی دی ختم نبوت اتے ڈاکے مارے جا رہے ہیں اور جناب بھولی عوام نو جڑی عوام دین دے نیڑے لگی نہیں انہاں نو مرزائی بنایا جا رہا ہے۔ تو آئیے غور کیجئے توجہ کیجئے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہوں آئے انہاں دیاں خوشخبریاں کیویں جناب دتیاں گئیاں۔ جناب عیسیٰ علیہ السلام اللہ دے قرآن دا سورت صف دے اندر اللہ فرما دینے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ جناب عیسیٰ علیہ السلام اللہ نے نبی بنا کے بھیجے آئے جدو جناب عیسیٰ علیہ السلام آئے نے آکے کی کہتے نے اے بنی اسرائیل میں اپنے تو پہلے آن والی کتاب تورات دی میں تصدیق کرنا وا۔ اے بنی اسرائیل گل سنو نا میرے تو پہلی جڑی کتاب تورات ہے اسی میں دی تصدیق کرنا وا پیا اور جناب وَمُبَشِّرًا بِرَسُولٍ یاتی من بعد اسمہ احمد تے میں تانوں خوشخبری دے رہا ہاں میرے تو بعد ایک نبی آئے گا جدا نام احمد ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دے اوتے میرا نام محمد ہے آسمان تے میرا نام احمد ہے۔ میرے محترم بھائیو غور کر دے جانا توجہ فرما دے جانا اللہ دے قرآن دا دوسرا مقام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن دی خوشی اور آپ دی ختم نبوت دا اقرار میرے محترم بھائیو سورت جناب آل عمران دے اندر اللہ کی فرما دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ عالم ارواح دے اندر اے عالم دنیا ہے عالم دنیا تو پہلے جدو اللہ تعالیٰ نے ساریاں روحاں نو جناب اکٹھیاں کیتا ہے اور جناب نبیاں دیاں روحاں اکٹھیاں کر کے اللہ تعالیٰ نے اے جڑا جناب اسی گزردا ساڈے دن گزردے رہے پے اے دنیا دوتے عالم دنیا ہے اور مرن تو بعد عالم برزخ ہے۔ عالم دنیا تو پہلے اسی عالم ارواح دے اندر ساں عالم ارواح دے اندر اللہ
الحکمہ، میرے نبیوں غور کرو نا، توجہ کرو نا، جدوں میں تانوں کتاب دے کے بھیجاں، حکمت دے کے بھیجاں، نبوت دے کے بھیجاں، تے میرے نبیوں گل سنو نا، تہاڈی نبوت دے اندر، تہاڈی رسالت دے اندر اگر میرا نبی آ جائے وہی تسی جناب پیروی کرنی ہے، اپنی سکے جڑے نے وہ چھڈ دینے نے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مگر لگ جانا ہے۔ یہ سارے نبی یک زبان ہو کے کہندے قال اقررتم واخذتم على ذلكم اسری، فرمایا میرے نبیو اقرار کرو نا، کیا تسی میرے اس نبی دی، میرے اس پیغمبر دی پیروی کرو گے کہ نہیں پیروی کرو گے؟ انہاں سارے آکھیا قالوا اقررنا، اے سنیا ربا سی اقرار کرنے ہاں، اگر ساڈی نبوت دا سکہ چلدا ہوئے، ساڈی رسالت دا سکہ چلدا ہوئے، تیرا نبی آ جائے، آخری پیغمبر آ جائے، آخری نبی تے رسول آ جائے، اسی اپنے سکے چھڈ دیواں گے، تیرے اس نبی دی پیروی کرن لگ پواں گے۔ فرمایا قال فاشهدوا وانا معكم من الشاہدین، میرے سونے نبیو تسی بھی گواہ ہو جاؤ تے میں بھی تہاڈا گواہ ہو جانا وا۔ میرے محترم بھائیو غور کر دے جانا، توجہ فرما دے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا اقرار ہے، ایک اللہ والا کی کہندا ہے او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو جامار آیا، نواں نبی جگ اتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے، آپ دی ختم نبوت دے بارے نبیاں دے کولوں اللہ نے وعدہ لیا ہے، فرمایا میرے نبیو، میرے نبیو، میرے پیغمبرو، آخری نبی جدوں آ جائے سارے دی پیروی کرنی ہے، اپنی نبوت دے سکے چھڈ دینے نے۔ اگے اللہ دے قرآن دا ایک اور مقام سورۃ سبا دے اندر اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولكن أكثر الناس لا يعلمون۔ فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم، اسی تانوں سارے لوگاں واسطے نبی بنا کے بھیجے آئے، اسی تانوں جناب سارے واسطے خوشخبری تے سنان والا، خوشخبریاں سنان والا، اللہ دے کولوں ڈران والا بنا کے بھیجے آئے، وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ۔ اکثر لوگ جڑے نے وہ نہیں جانتے، وہ غور نہیں کرتے، توجہ نہیں کرتے۔ میرے محترم بھائیو، صحیح البخاری دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے ہر نبی کوئی ایک بستی والا نبی بن کے آندا، کوئی ایک شہر والا نبی بن کے آندا، مینوں اللہ تعالیٰ نے آخری نبی بنایا ہے تے سارے جہان والے واسطے نبی بنایا ہے۔ اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام مدینہ۔ حجۃ الوداع دا موقع ہے، فرمایا سونے محبوبہ جسی دین مکمل کر دیتا ہے، جیڑا دین جناب ہلے مکمل نہیں ہویا، نبی جڑے نے ڈیوٹیاں کرتے آ رہے سن، میرے نبی آئے نے، خاتم النبیین آئے نے، نبی جڑے نے ڈیوٹیاں کرتے
جڑا دین مکمل نہیں ہویا میرے نبی آئے خاتم النبیین بن کے آئے فرمایا سونیا محبوبہ اج اسی تواڈے تے دین نو مکمل کر دیتا ہے یہ ایت بھی میرے نبی دی ختم نبوت دا اقرار کرتی ہے جڑا دین نامکمل چلدا آ رہا سی میرے نبی آئے اس دین نو مکمل کر دیتا نبیاں دیاں ڈیوٹیاں ختم کر دیتیاں اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا سونیا محبوبہ اسی تانوں جہان والیاں واسطے کالیاں واسطے گوریاں واسطے غریباں واسطے امیراں واسطے یتیماں واسطے مسکیناں واسطے چھوٹیاں واسطے وڈیاں واسطے انساناں واسطے حیواناں واسطے جانوراں واسطے پرندیاں واسطے وما ارسلناک الا رحمتا للعالمین سونیا محبوبہ سی سارے جہان والیاں واسطے تانوں رحمت بنا کر کے بھیجیا ہے میرے محترم بھائیو کوئی نبی ایک بستی دا نبی ہے کوئی نبی ایک شہر دا نبی ہے کوئی نبی ایک علاقے دا نبی ہے کوئی نبی جناب ایک ملک دا نبی ہے جدو میرے نبی آئے نے فرمایا کل کائنات دے نبی نے آسمانہ دے بھی نبی نے زمینہ دے بھی نبی نے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم کٹیاں رحمتاں والے کٹے پیار والے انسانہ واسطے بھی رحمت بن کے آئے حیوانہ واسطے بھی رحمت بن کے آئے ایک اونٹ ہے میرے محترم بھائیو انج بدکدا پھردا ہے پیا یہ اونٹ وحشی ہو گیا ہے انج جناب ہتھے نہیں چڑھدا پیا یہ سارے لوگ پریشان ہو گئے اونٹ جڑا ہے پکڑن در نہیں آ رہا اونٹ جڑا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریب ہویا ہے صحابہ کہندے نے پھڑو نا اونٹ گلے میرے نبی نو نقصان نہ پہنچا دے آقا فرماندے نے ٹھہر جاؤ اونٹ نو میرے کول آن دیو اونٹ جلدی دے نال گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دے انج جناب کنا دے نال اپنا منہ لگایا ہے انج اونٹ جناب اپنی بولی دے اندر اپنے انداز دے اندر نبی پاک دے کنا دے اندر گلاں کرنیاں شروع کر دیندا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے نے فرمایا کتے ویس اونٹ دا مالک انہوں بلایا جائے اس اونٹ دے مالک انہوں بلایا گیا میرے آقا فرماتے نے کوئی اونٹ دیا مالکہ گل سننا تیرے اونٹ نے مینوں شکایت کی تھی تیرے اونٹ نے مینوں شکایت کی تھی کہ سونے محبوبہ میں اس واسطے پریشان ہاں میرا مالک مینوں چارہ تھوڑا پاندا ہے تے کم چوکھا لیندا ہے آ ہن تے چلو رکشے آ گئے ورنہ جی کھوتیاں نوں مار مار کے جناب کھوانا تھوڑا تے کم چوکھا لینا ہے آقا فرماندے نے اج تو بعد تو چارہ چوکھا پانا ہے تے کم تھوڑا لینا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین کتے جناب بات لمبی نہ ہو جائے میرے نبی طائف دے اندر نے جناب پتھر مارن والے پتھر مار مار کے میرے نبی دا جسم لہو لوہان کر دیتا ہے جبریل آئے نے سنیا محبوبہ آرڈر ہوئے انہوں میں دعا پہاڑوں دے درمیان پیس کر کے رکھ دے وہاں آکھیا نہیں وما ارسلناک الا رحمتا للعالمین جبریل منو اللہ نے رحمت بنا کے بھیجیا ہے زحمت بنا کے نہیں بھیجیا میرے محترم بھائیو یہ ایت بھی میرے نبی دی ختم نبوت تے دلالت کرتی ہے اور ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا
नाम, फरमाया मा कान मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलल्लाहि व खातमन नबीय्यीन। फरमाया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मर्दां दे अंदरों तुहाडे किसे दे बाप ने, तुसी आखो दे नबी पाक दे बेटे ने, एक दा नाम कासिम है, एक दा नाम अब्दुल्ला तैयब ताहिर है और एक दा नाम इब्राहिम है। ये नबी पाक दी जिंदगी दे अंदर फौत हो गए ने। मेरे मोहतरम भाइयों, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक बेटा, मुंह बोलिया बेटा जिदा नाम ज़ैद बिन हारिसा है, लोगों ने ज़ैद बिन मुहम्मद कहना शुरू कर दिता। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि किसी की बल्दियत चेंज कर सकते नहीं, ज़ैद बिन हारिसा ही रहेगा। लोगों ने क्योंकि मुंह बोला बेटा बनाया, फरमाया कि किसी की बल्दियत चेंज नहीं हो सकती, जेड़े बाप दा है उहदा ही नाम रहेगा। और उस तो बाद पहले इंज होंदा सी कि जेड़ा जनाब मुंह बोलिया बेटा होंदा उन्होंने विरासत जो हिस्सा मिलिया जाता, यानी कि सारा जिन्ना ओहदा बंदा। लेकिन आप सल्लल्लाहु ने फरमाया कि अगर तुसी मुंह बोला बेटा बनाते हो, लेंदे हो किसी को पुत्र ले लेंदे हो, धी ले लेंदे हो, तो सारी जायदाद का मालक नहीं होएगा, बल्कि माल दे अंदरों चौथे हिस्से का मालक होएगा। ते अज मेरे मोहतरम भाई रिवाज की है, यकीन जानो प्रैक्टिकल पता है, मैं कोई सुनी सुनाई गल नहीं अलहमदुलिल्लाह करता। यकीन जानो किसी ने भैन को मुंडा लिया, किसी ने भरा को मुंडा लिया, ते मुंडे लैके बंदीता चेंज कर दित्तियां ने। मेरे मोहतरम भाइयों, ये सरासर गुनाह है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया मर्दां दे अंदरों तुहाडे किसी दे बाप नहीं, वलाकिन रसूलुल्लाहि व खातमन नबीय्यीन। लेकिन ये आखिरी नबी ने और खातमुन नबीय्यीन ने, अल्लाह ने तोरे ताज सर ते पहनाए ने, एक नबूवत दा ताज है ते दूजा फरमाया खत्मे नबूवत दा ताज है। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, सैयदना अबू हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु फरमाते ने, फरमाया मेरी मिसाल इस तरह है, एक बंदा एक महल बनाता है, एक मकान बनाता है, उस मकान को खूबसूरत बनाता है, उस मकान को जनाब लोग वेखते ने ते मकान बड़ा सोना बनया है, लेकिन एक इट जेड़ी है उस मकान के अंदर नहीं लगी। जेड़ा वेखदा है वेखन तो बाद कहंदा है मकान ते बड़ा सोना है, पर एक इट नहीं लगी। फरमाया ये महल जेड़ा है इन्हां दी मिसाल नबियां दी है, वो जेड़ी एक इट जिदी वजह तो मकान ना मुकम्मल है, वो मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं आया वहां, अल्लाह ने महल नू मुकम्मल कर दिता है। मैं आया वहां, अल्लाह ने नबूवत दा जेड़ा काम है इनू खत्म कर दिता है, मुकम्मल कर दिता है। आइए जरा गौर करते जाना, तवज्जो फरमाते जाना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, 6 ऐसियां चीज़ां, 6 ऐसियां फजीलतां जेड़ियां अल्लाह ने मैनू अता कीतियां ने, किसी और नबी नू अल्लाह ने अता नहीं कीतियां। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जामिउल कलाम, अल्लाह ने मैनू जामिउल कलाम बनाया है। गल थोड़ी है, मतलब बड़ा ज्यादा है। आप थोड़ी गल करते, थोड़े लफ्ज़ां की गल करते, लेकिन उन्हां दा माना मफहूम बड़ा ज्यादा होंदा। ये अल्लाह ने नबी पाक नू फजीलत अता कीती सी। और दूसरे नंबर ते जेड़ी फजीलत मैनू अल्लाह ने अता कीती है, दूसरे नबियां नू अता नहीं कीती। फरमाया एक महीने दी मुसाफत दे मेरे दुश्मन से मेरा रोब अल्लाह ने रख दिता है। मैं एक महीने दी मुसाफत दे बाद मेरे दुश्मन दे उत्ते अल्लाह ने मेरा रोब रख दिता है। ये फजीलत मेरे तो पहला किसी नबी दी नहीं सी, ये मेरी फजीलत अल्लाह ने बनाई है। तीसरे नंबर पे फरमाया ये फजीलत अल्लाह ने माले गनीमत मेरे वास्ते हलाल कर दिता है। चौथे नंबर पे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह ने सारी जमीन मेरे वास्ते मस्जिद बना दी है, जिथे चाहा मैं नमाज पढ़ सकना वा। पंजवें नंबर पे फरमाया सारी मखलूक
دے وچوں اللہ تعالیٰ نے مینوں نبی بنا کے بھیجا ہے۔ 6ویں نمبر تے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ نے مینوں ختم نبوت اور آخری پیغمبر بنایا ہے اور مینوں جناب ختم نبوت دی مہر میرے اوتے لگا دیتی ہے۔ میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، کوئی رسول نہیں آئے گا۔ اللہ تعالیٰ نے یہ 6 فضیلتاں مینوں عطا کیتیاں نے میری نبوت تو بعد، میری رسالت تو بعد اللہ نے نبوت کا سلسلہ ہی ختم کر دیتا ہے۔ حدیث قدسی میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا محمد، سید بخاری اور مسلم دے اندر روایت موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا محمد وانا احمد وانا الماحی الذي يمحى بي الكفر وانا الحاشر الذي يحشر الناس على عقبيه وانا العاقب الذي ليس بعده نبي۔ فرمایا انا محمد، میں محمد ہاں، وانا احمد، میں احمد ہاں، وانا الماحی، میں ماہی ہاں۔ مینوں اللہ نے آخری نبی بنا کے بھیجا ہے، میرے ذریعے اللہ تعالیٰ نے کفر شرک نو ختم کر دیتا ہے۔ فرمایا وانا الحاشر، میں حاشر ہاں، میرے آن تو بعد قیامت آ سکتی ہے پر نبی نہیں آ سکتا۔ وانا العاقب، فرمایا میں آخری نبی ہوں، میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ سیدنا سبحان رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہو سیکون فی امتی کذابون سلاسون کلہم یدعو انہو نبی وانا خاتم النبیین لا نبی بعدی۔ سیدنا سبحان رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت کے اندر میرے جان تو بعد 30 بڑے بڑے کذاب ہوں گے، 30 بڑے بڑے جھوٹے ہوں گے جڑے جناب نبوت کا دعویٰ کریں گے۔ انہاں جھوٹے بندیاں دے اندروں، جھوٹے دجالاں دے وچوں ایک مرزا غلام احمد قادیانی ہے جناب، جڑا ربے دے اندر یہ جڑے لوگ تبلیغاں پہ کرتے ہیں انہاں جناب قادیانیاں دے اندروں ایک 30 جھوٹے جڑے نے انہاں جھوٹیاں دے اندروں ایک جھوٹا یہ بھی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں خاتم النبیین، فرمایا میرے صحابہ میرے تو بعد لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ ایک اور حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان بین یدی الساعۃ کذابین فاحذروہم، فرمایا میرے صحابہ قیامت آن تو پہلے پہلے بڑے بڑے جھوٹے دجال ہوں گے جڑے نبوت کا دعویٰ کریں گے لا نبی بعدی، تے میرے تو بعد کوئی نبی نہیں، میرے صحابہ بچ کے رہا جے، محتاط رہا جے۔ ایک اور حدیث میرے محترم بھائیو فرمایا لا تقوم الساعۃ حتی یبعث دجالون کذابون قریبا من 30 کلہم یزعم انہ رسول اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 30 بڑے بڑے دجال آن گے جڑے نبوت کا دعویٰ کرن گے، قیامت قائم نہیں ہوئے گی جنی دیر تک اتنی دجال نہیں ہوں گے، اتنی بندے جھوٹی نبوت کا دعویٰ نہیں کرن گے۔ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایھا الناس انہ لا نبی بعدی ولا امت بعدکم، فرمایا میرے صحابہ غور
آخری ہے، میرے تو بعد کوئی اور امت نہیں ہوئے گی، میرے تو بعد کوئی اور نبی نہیں ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان آخر الانبیاء و ان مسجدی آخر المساجد، فرمایا میں آخری نبی ہاں، آخری رسول ہاں، مسجد نبوی آخری مسجد ہے جنوں کوئی نبی تعمیر کرے گا، جنوں کسی نبی نے تعمیر کیتا ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جناب ختم نبوت دا جناب اقرار سیدنا علی رضی اللہ تعالی عنہ غزوہ تبوک دا موقع ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں علی جی تسی انج کرو نا مدینے پاک اندر رہو۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دے نبی جی میرا بھی دل کرتا ہے میں جا کے لڑا میں جنگ کراں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے علی جی رضی اللہ تعالی عنہ جی تسی کیوں نہیں اس گل تے خوش ہوندے؟ تواڈی تے میری نسبت انجے کہ جویں موسیٰ دے نال نبی ہارون دی سی، موسیٰ بھی نبی تے ہارون دوجا بھرا جڑا ہارون علیہ السلام وہ بھی نبی بن گئے۔ فرمایا اے علی جی لیکن میرے بعد نبی نہیں آ سکتا، لا نبی بعدی، میرے بعد کوئی نبی نہیں آ سکتا۔ ایک کوارٹیاں دسیاں نے پروٹوکول دیتا ہے، پروٹوکول دین تو بعد فرمایا ہے علی جی میرے بعد نبی نہیں آ سکتا لیکن تواڈی میری نسبت انجی ہے جویں موسیٰ دے نال نبی ہارون علیہ السلام دی ہے۔ ایک اور حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا ایک موقع تے فرماتے ہیں جامعہ ترمذی اور مسند احمد کی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر میرے بعد کوئی نبی ہوندا لو کان بعدی نبی لکان عمر، فرمایا اگر میرے بعد کوئی نبی ہوندا تے عمر بن خطاب ہوندا لیکن لا نبی بعدی، میرے بعد نبی نہیں آ سکتا۔ اور کئی بندے وٹ پہن لگ پہ لو جی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لینے تے حضرت عمر دی بھی روایت ٹھیک ہے، وہ بھی روایت ٹھیک ہے، اور ساری ٹھیک نے تے پڑھنے آ پہ اور اللہ دے حکم دے نال جڑیاں پڑھنے آ انہاں دے حوالے دے ذمہ دار ہیں اللہ دے حکم دے نال۔ آخری بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا سید المرسلین ولا فخر، فرمایا میں اپنے باپ آدم علیہ السلام دی ساری اولاد دا سردار ہاں، ولا فخرات میں فخر نہیں کرتا۔ فرمایا میں ساری آدم علیہ السلام دی اپنے بابا آدم علیہ السلام دی ساری اولاد دا اللہ نے مینوں سردار بنایا ہے لیکن میں اس گل تے فخر نہیں کرتا۔ فرمایا وانا خاتم النبیین ولا فخر، مینوں اللہ نے خاتم النبیین بنایا ہے ولا فخر، میں دے تے فخر نہیں کرتا۔ وانا اول شافع مشفع وفخر، فرمایا میں پہلا انسان ہوں گا، پہلا بندہ ہوں گا، کل قیامت دا دن ہوئے گا تے میں ہی سب تو پہلے شفاعت کراں گا۔ آقا فرماتے ہیں سب تو پہلے میں ہی ہوں گا کہ جڑا شفاعت کرے گا۔ اور ایک اللہ والا کہتا ہے ایک بھی ملائی کوئی پیر محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکتا۔ اے جناب علیہ اللہ والا کہتا ہے اے پیر جڑے نے انہاں تے نظر نہیں آنا۔ اور حتیٰ کہ مختصر کر کے سناتا جاواں میرے محترم بھائیوں محشر دا میدان لگا ہوئے گا، عوام تنگ ہوئے گی، نبی پریشان ہوں گے، ربی نفسی کر رہے ہوں گے تے سارے کٹھے ہو گیا کھندے یار کسی کو چاہیے کیونکہ سورج جڑا ہے وہ بالکل قریب ہے، گرمی دی شدت ہے، تکلیف بڑی زیادہ ہے، دکھ بڑے زیادہ نے، کسی نو آکھیے کسی نو اگے لائیے کوئی شفاعت کرے۔ نبی آدم علیہ السلام دے کول جان گے، آدم علیہ السلام بھی آکھن گے میں نہیں شفاعت کر سکتا کیونکہ اللہ اج بڑے غصے دے اندر نے،
ابراہیم نبی، اسماعیل نبی، اسحاق نبی، یعقوب نبی، موسیٰ نبی، عیسیٰ علیہ السلام، سارے نبی، نبی صالح علیہ السلام، سارے نبیان دے کول امت جائے گی، عوام جائے گی، لیکن سارے کہیں گے ساڑھے اندر اتنی طاقت نہیں کہ اسی رب دے سامنے شفاعت کر سکیے۔ لیکن جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جایا جائے گا، اللہ دے نبی جی شفاعت کرونا، نبی پاک صلی اللہ علیہ وسلم عبادت گزار، غلطیاں تو پاک، انیاں عبادت کرتے نے، ماشا فرمادیاں نے سونیا انیاں عبادت نہ کریا کرو، فرمایا افلا اکون عبدا شکورا، ایسا میں کیوں نہ رب دا شکر گزار بندہ نہ بن جاواں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اتھے جناب اللہ دے عرش دے تھلے سجدے اندر پہ جان گے، تے سجدے اندر پہ رہن گے، تے حکم ہوئے گا اشفا ارفع راسک یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم سر اٹھائیے، جدی شفاعت کرتے جاؤ گے میں رب انہوں جنت داخل کرتا جاؤں گا۔ اے میرے نبی دی شان ہے، اے میرے نبی دا مقام ہے۔ قرآن دیا آیتاں میں تمہیں پڑھ کے سنائیاں نے، نبی دی ختم نبوت تے ڈاکے پیندے نے پہ، یقین جانو ساڈے جڑے کیبلاں چلدیاں نا، کیبلاں دے چینلاں دے اوتے بھی قادیانیاں دے چینل چلدے نے، اور نعتاں لگیاں ہوندیاں نا تے اسی والا کی کرنے ہیں، بچیاں نوں ٹی وی لا کے دے دینے تے اسی آنے یار او جڑا نعت پڑھدا ہے ٹوپی ہوپی نے پائی ہے تے کوئی گل نہیں نعت ہی سنادا پیا، کوئی جناب چنگی گل ہی سنادا پیا۔ یقین جانو میں اپنی اکھاں دے نال ایسے چینل ویکھے نے کہ جناب قادیانی جناب چینل چلاندے نے پے، بچے موٹیویٹ ہو رہے ہیں، لیکن ماواں نوں پتہ ہی کوئی نہیں، باپ نوں پتہ ہی کوئی نہیں، گھر دے نوں پتہ ہی کوئی نہیں کہ ایک قادیانی جڑے نے ساڈے بچیاں نوں جناب موٹیویٹ کر رہے ہیں۔ میرے محترم بھائیو، ایک قادیانی پاکستان دے قانون دے مطابق جناب کافر قرار دیتے گئے نے، کیونکہ انہاں میری نبی دی ختم نبوت تے ڈاکا ماریا۔ اللہ کو دعا ہے اللہ سانو ختم نبوت تے ایمان مضبوطی دے نال دے ہوندی توفیق عطا فرمائے، اور انہاں لعنتیاں دی اللہ سانو اللہ انہاں دا دفاع کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائیو، تبلیغ کرنی چاہیے، تبلیغ کرو۔ اگر کوئی قادیانی کوئی جناب غیر مسلم ساڑھے دے اپنی رولے نہیں مکدے، میں کہ کلپ سن رہا سا گل ختم کرن لگا، میں کہ کلپ سن رہا سا عیسائی دا عبدالوارث گلو دا نام ہے، اور جناب مسلمان ہویا تے مسلمان ہو کے کی کہندا ہے کہ تواڈے فرقیاں نے میرے باپ نو جناب بے ایمان ہو کے جناب میرا باپ چلا گیا، تواڈے فرقیاں دی وجہ تو کہ میرا باپ مینوں کہندا ہے پتر تو مسلمان تے ہو گیا، تے مسلمان کیڑا ہویا اب دیوبندی بریلوی اہل حدیث اہل تشیع کیڑا مسلمان ہویا، تو جا کے اپنے مسلماناں نوں پہلو مسلمان کر۔ تو کہندے نے اج میں سارے واسطے دعا کر سکنا لیکن اپنے پیو واسطے دعا نہیں کر سکدا، کیونکہ میرا باپ بے ایمان ہو کے اس دنیا تو چلا گیا ہے۔ تے میرے محترم بھائیو، فرقیاں دے اندروں نکل کے، تعصب دے اندروں نکل کے مسلمان بن کے تبلیغ کریا کرو۔ ایک بندہ تہاڈی وجہ تو راہ راست